کدی حضوری بھی بنو، کدی حضوری بھی بنیا کرو، حضور دی بارگاہ وچ کدی حضوری بھی بنیا کرو، کوئی تصور نہ بھی پڑھیا کرو، ایویں کوئی ادھر منہ ویکھ رہا کی تسی مطلب کرنا ہے، کوئی اپنے آپ نو بدلو۔ حضرت امام مالک کو پوچھا تسی او فلانے نو استاد کیوں بنایا؟ انہوں نے کہا اس واسطے بنایا کہ جدوں حضور دا نام آندا سی اتنا روندے سن کہ سانو ترس آ جاندا سی، صرف نام آندا سی۔ امام مالک حدیث پڑھاندے 12 واری یا 16 واری ڈنگ کھادا سی پچھو دا، کنڈ ساری برباد ہو گئی، تے بعد شاگرداں نو کیا ویکھو کی، انہوں نے کہا حضور تے پچھو تہاڈی ساری کنڈ کھا گیا۔ تو پہلے کیوں انہوں نے دسیا؟ فرمایا میں جب حضور کی حدیث پڑھا رہا تو میں ایسے ایسے کیسے ہوتا؟ تسی جی انج حرکت جناب کوئی ادھر ویکھ رہا، علامہ صاحب ایک گلی نہیں بند ہو سکتی، اے تو تسی ایڈے صوفی نہ بڑا کرو بھئی، لوگ بڑے بڑے روڈ بند کر دیتے ہیں، تہاڈے کوئی گلی نہیں بند ہوتی، وچوں لوگ لنگ رہے، یا تو پھر پیچھے سٹیج لاؤ، تے یا پھر اے کی مطلب ہے وچوں گڈیاں لگ رہی ہیں وچوں جناب، تے انہاں بیچاریاں دا کیڑا قصور ہے جڑا پرے کھڑے؟ ایڈی بزرگی نہیں ٹھیک ہوندی۔ ہاں جدوں امام علی مقام دا ذکر ہے جڑے کربلا وچ سارا کچھ دے گئے تے انہاں دے واسطے اے کچھ نہیں ہو سکتا۔ یہ حدیث پڑھ کے میں خود اپنے بارے بڑیاں دعاواں منگنا، بڑے بڑے وسیلے پا کے 5 ٹائم بندہ حضور نو چہرہ انور نو ویکھے تے پیچھے نماز بھی پڑھے تے پھر بندہ کافر کیویں رہیا؟ جنہ ایتھوں ایتھوں منیا نا وہ ویکھ کے بھی منافق رہے، جنہ دلوں منیا صدیاں بعد ممتاز قادری پھٹے ہوتے کھڑ کے بھی لبیک کرے۔ میں اپنے نانا جان کو سنیا جنہیں کسی ظالم بادشاہ دا زمانہ پایا، کیوں جی؟ تو پھر کی کیتا؟ مستحلن لحرم اللہ، ایسا ظالم جڑا اللہ دیاں حرام کردہ چیزاں نو حلال پیا کرے، ناقصاً لعہد اللہ، وہ اللہ کے عہد و پیمان کو توڑتا پھرے، مخالفاً لسنت رسول اللہ، اور میرے نانا جان کی سنت کی مخالفت کرے، اور یعمل فی عباد اللہ بالاسم والعدوان، اور مخلوق خدا میں گناہ اور ظلم کو رواج دے۔ اس تو بڑا کوئی ظلم ہے بندہ محرم شریف میچ کرانے شروع کر دے؟ تو انہوں اتنی سمجھ بھی کوئی نہیں بھئی تسی محرم وچ میچ کرا رہے ہو۔ ایک بندہ مومن تے تصور کر کے پاگل ہو جاندہ جو کچھ کربلا وچ ہویا۔ ایتھے جناب کسی نو خالی اچھی گل کر دیو نا، چانڈ مار دیو تے ساری زندگی معافی نہیں دیندا کسی نو، میری توہین ہو گئی تے جان دیو آل بیت تے کی گزری، تے تانوں میچ یاد آئے کھڑے جناب، میچ کی یاد میچ کرا رہے ہو، ہم وہ محرم وچ تسی میچ کرا رہے ہو، تانوں ٹائم ہی کوئی نہیں لبا محرم وچ، وہ بھی کھلا پے گیا۔ ہسنے کیڑی گل تو تسی ایک ہسن والیاں گلاں، اے ہسن والیاں گلاں اے تے گل ہے تہاڈی، ایتھے تو میری گلاں سن رہے ہو نا، میری گلاں سنن والے تو ساری زندگی نہیں ہستا۔ عافیہ صدیقی چھڑا لے آئے ہو، عافیہ صدیقی چھٹ گئی ہے، برما دیا بچیاں دیا چیخاں بند ہو گئیاں، بیت المقدس واپس آ گیا، کشمیر واپس لے لیا تسی، افغانستان واپس آ گیا، شام دیا بچیاں جڑیاں نو آزاد ہو گئیاں، عراق کم ختم ہو گیا، یمن بستیاں دیا بستیاں اجڑ رہی ہیں، ختم ہو گیا مسئلہ، فلسطین دا مسئلہ حل ہو گیا، غزہ دا مسئلہ حل ہو گیا، ہالینڈ دا سور جڑا وہ مر گیا، جڑا حضور دے خلاف کہندا سی میں بکواس کرنا ہے، وہ مر گیا، گرفتار ہو گیا۔ ہستے تسی کیڑی گل تو پے ہو؟ ایک چشتی آپ گل کر دیتی ہو تو جناب تسی دن کڈنے شروع کر دیتے۔ اینج نہیں تبدیلی آنی جڑی تسی لے آ رہے ہو، تبدیلی یہ آنی جڑی عمران لے آئی کھڑا۔ ہاں تبدیلی ادو آنی جدوں تسی اندروں خود بدلو گے۔ عافیہ صدیقی دی ماں نے مینوں دسیا، کہندے روزانہ امریکی فوجی جدوں جیل دا دروازہ کھول دین، کہندے راتی محمد بن قاسم نہیں سی آیا، یہ ہر روز انہوں کہندے راتی جنے سلطان صلاح الدین ایوبی نہیں سی آیا۔ تے پتہ اس دی ماں کی کہندی ہو، کہندے امریکیاں کیا ہن محمد بن قاسم کوئی نہیں آنے، ہن ایک شرط تے تینوں اسی آزاد کر دیندے ہاں، قرآن تھلے بچھا دیندے ہاں، تو تے پیر رکھ کے کنڈی کھول کے چلی جا۔ اور کتنی عظیم عورت ہے یار، ایتھے تے چاہ دی پیالی تے لوگ وک گئے، وہ کہندے نے مولی خادم ورا ختم نبوت دا کام نہیں کیتا، کم تو جناب کیتا عمران خان نے، کم تو کیتا نے مالا شریف ورا سانس، ورنہ ساڈے نال کسی دی کی مخالفت سی؟ اساں تو 12 لاشاں چاہیاں ایتھے موٹے تے پھر بھی نہیں روئے۔ ہاں جی کیوں جی 8 لاشاں تے 12,000 شیل کھادے ختم نبوت دی خاطر، کنٹینراں دے
ਟੈਰਾਂ ਨਾਲ ਸੁੱਤੇ ਰਹੇ 21 ਦਿਨ ਸਰਦੀਆਂ ਵਿੱਚ ਅਸਾਂ ਤਾਂ ਚੂੰ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਅਸਾਂ ਤੇ ਪੈਰਾ ਨਹੀਂ ਨਾ ਦਿੱਤਾ ਪੈਰਾ ਤਾਂ ਇਮਰਾਨ ਦਿੱਤਾ ਪੈਰਾ ਤਾਂ ਸ਼ਬਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਦਿੱਤਾ ਪੈਰਾ ਤਾਂ ਜ਼ਰਦਾਰੀ ਦਿੱਤਾ ਸਾਡੇ ਮੌਲਵੀ ਪੀਰ ਉਹਨਾਂ ਨਾਲ ਖੜੇ ਨਹੀਂ ਹੋਏ ਕਿਉਂ ਜੀ ਅਸਾਂ ਕਿਹੜਾ ਪੈਰਾ ਦਿੱਤਾ ਪੈਰਾ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਿੱਤਾ ਇਸ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬਦਲੋ हाँ इमाम अली मकाम इमाम हुसैन कॉन्फ्रेंस का मतलब ये कि जालिम के मुकाबले खड़े हो जाओ हाँ जालिम के मुकाबले जाइन करके खड़े हो जाओ इमाम अली मकाम का अपना शेर है पूरी आप दी रुबाई है अरबी विच आप दा अपना शेर है फरमाया छड़ दो भी छड़ दो अपना कम करो आपने फरमाया कि वलाओ कानतिल अबदानो लिल मौत उनशात फकतलो सबीलिल्लाह बिस्सैफ अफजलु सुनो जरा इमाम हुसैन ने की फरमाया आपने फरमाया जब ये बदन पैदा ही मरने के लिए हुए हैं वलाउ कानतिल अबदानो लिल मौत उनशात फरमाया जब ये बदन सारे पैदा ही मरने के लिए हुए हैं तो बेहतर नहीं है कि इंसान अल्लाह की राह में तलवार से कट कर मर जाए क्यों जी फरमाया जब ये बदन पैदा ही मरने के लिए वलाउ कानतिल अमवाल लितर्के जुम्मियत इमाम अली मकाम फरमाते हैं वल अगर ये माल लोग जो जमा करते हैं इसलिए जमा करते हैं कि छोड़ के चले जाएं कोठियां कार मोहल्लात मैं एक दिन डिफेंस गया सिर्फ कब्रिस्तान वेखण गया मैं कहा मुंडे मैनू लै चलो डिफेंस के कब्रिस्तान शायद उतों कोई होर किस्म दी कबरां होंदियां होवन लोग तां भज भज के उत्थे जाके कोठियां बनांदे मैं गया तो मिट्टी हो जी पई सी लेकिन एक फर्क जरूर सी म्याणी साहब मैं हाफजा नू कुरान पढ़दे वेख्या डिफेंस के कब्रिस्तान मैनू एक बंदा भी कोई ना लभ्या जिहड़ा कुरान कबर ते पढ़ रहा हो मैं उत्थे फर्क जरूर वेख्या इत्थे मैनू किधरे ना किधरे कोई सूरह यासीन पढ़ रहे सी कोई हाफिज लगे सन कोई रिश्तेदार उत्थे मैं वेख्या कि उस उत्थे कबर पे कोई पूछने वाला नहीं होता शम्मा भी जलाओ तो उजाला नहीं होता उत्थे भी मैं मिट्टी के ढेर ही वेखे वड्डियां वड्डियां कोठियां विच आखिर बंदे ने मिट्टी का ढेर ही बनना है इमाम अली मकाम फरमांदे ने वलाउ कानतिल अमवाल लितर्के जुम्मियत फमा बालु मतरूकिन बिहिल मरो यबखलु इमाम हुसैन फरमाते हैं जब माल जमा ही छोड़ने के लिए किया जाता है तो फिर क्या जरूरत है उसको कि वो माल संभाल संभाल के रखता है फिर छोड़कर क्यों जाता है राय खुदा में देकर क्यों नहीं जाता क्यों जी ऐ इमाम अली मकाम पत्नी कौन हाँ जी कौन सी बातें करते हैं लोग इमाम अली मकाम जब आखिरी खुतबा देता ना यजीदिया नु आपने खड़े होके फरमाया हल मिन नासिरिन यंसुरुना आखिरी आपने जी गुफ्तगू फरमाई आपने फरमाया है कोई बंदा जेड़ा साड़ी मदद करे उन्हां नाल ते आप दा मुतालबा नहीं सी आपनू पता सी इन्हां जालमा मेरे नाल की करना है आप दा खिताब क़यामत तक हुजूर दी उम्मत नु सी फरमाया है कोई मेरे नाना जान दी उम्मत विच जेड़ा हुसैन दे रास्ते ते चल के मेरे नाने दे दीन दी मदद करे ए आप दा सवाल है क़यामत तक इमाम अली मकाम दा इत्थे तकरीरां सुन के आंसू बहा के चले जांदे सवेरे खत्म नबुवत डाका पवे कहने वो साडा तो कम नहीं सी सासी तो जिक्र हुसैन जी सुन के आया चले ऐ इमाम अली मकाम दी सीरत है ते ऐ इमाम अली मकाम दा मिशन है साडे बारे लोग गल्लां बह के कर देन गल्लां ओ करे बह के जिन्हें साडी तरह कुर्बानियां दित्तियां हाँ असी तो तुहाडियां नस्लां नू बचाया जिस कौम दे रहनुमावां नू इन्ना आता है ना नहीं सी आंदी उस कौम दे बच्चे नू की आंदा होना जिस कौम दे रहनुमावां नू लफ्ज़ खातमुन नबिय्यीन पढ़ना नहीं आया उन्होंने की पता है लफ्ज़ खत्म नबुवत दा की मसला है जिस कौम दे रहनुमावां मिर्ज़ाइयां नू भैन बिरा क्या उन्होंने की पता है मसला खत्म नबुवत क्या है जिन कौम के रहनुमाओं ने मस्जिदों से स्पीकर उतारे उनको क्या पता है अल्लाह के घर की क्या अहमियत है जिन्हें मैचों वास्ते मस्जिद बंद कराइया मैच हो जाए मस्जिद अल्लाह के घर बंद कर दिए जाए उनको क्या पता है कि इमाम अली मकाम ने नेज़े के नोक पर चढ़कर कैसे कुरान पढ़ा है अपने आप नू बदलो ऐ तारीख लब्बैक या रसूल अल्लाह दा तां एहसान ही कोई नहीं ला सकदा तुहाडियां नस्लां भी क़यामत नू नहीं ला सकदी हां जी तवज्जो कोई सोचदा मैं नारा लावां
کوئی دوسرے نو ویکھ رہے ہوندا، کوئی تیسرے نو. عشق جو ہے نا اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا ہے. توجہ جی، میں کسی نو ویکھ کے کدے نہیں نعرہ لایا، میرے اندروں آپ کو آواز اٹھتی میں انج کرنا. ہاں جی پورے اچھا ہو انج کر کے، پورے اچھا ہو. گل چھوڑے تکبیر سے تھر تھراتی زمین. ٹی ویاں تے بہ کے جڑے لوگ کر دیں نا اسلام دے پاکستان دے خلاف، مینوں ایک باری بلاؤ، میں تو بڑی شرافت نہ انہاں نال گل کرنا. ہاں جی انہاں نوں جنہاں کل والا نہیں پڑھنی، انہاں دین دے بارے گلاں کرنیاں. صحابہ جمع ہوئے تے رسول اللہ جدوں آواز آئی سی نا، حضور گھوڑے دی ننگی پیٹھ تے سوار ہو کے، اوتے زین کوئی نہیں سی، حضور گھوڑا دوڑاندے واپس آ رہے سن، حضور دی گردن مبارک تلوار لٹک رہی سی. حضور نے فرمایا لن تراؤ لن تراؤ، فرمایا جدھر سے آواز آ رہی تھی میں ادھر سے ہو کر آیا، کوئی پریشانی والی بات نہیں، سو جاؤ. سبحان اللہ. نفی کرے گا جی جو حضور کی گردن میں لٹک رہی تھی. کیا باتیں کرتے ہو. آج امریکہ جو ہے وہ شرافت سے افغانستان کو اس نے تباہ کیا ہے، اخلاق سے تباہ کیا افغانستان کو. برما کی بچیوں کے کباب اخلاق سے بنائے گئے، شام کی بچیوں کے ساتھ جو کچھ ہوا وہ اخلاق سے ہوا. والوں نے کیا کرنا ہے، لبیک والے تو اڑیاں نسلوں نو بچا رہے ہیں. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. فرمان ہے جنہیں ساڑھے نال فراڈ کیتا ہوتا تو تعلق ہی کوئی نہیں ساڑھے نال. غشہ نا سے مراد حضور نے فرمایا قیامت تک میرا امتی نہ جڑا فراڈ کرے نا دو نمبری تے میرے امتی نے دو نمبری مال کھلاوے تے ملاوٹ کر کے میرے امتی نو مال کھواوے، حضور فرمانے لاکھ واری مدینے چاہے میرا او دے نال تعلق کوئی نہیں. یہ حضور دا اپنا ذاتی فرمان ہے، یہ ساڑھے آقا مولا دا اپنا فرمان ہے. اسلام اے نظام مصطفیٰ، تسی آؤ وہ سارے نظام ٹھیک ہو جان گے، ڈیم بھی بن جان گے، پانی بھی زمین دا اتے آ جائے گا. اے سارے جڑے بزرگ بیٹھے نے، بیٹھے پیر صاحب علامہ شاکر صاحب بیٹھے، اشرف شاکر صاحب ہے، مفتی صاحب ساڑے کھڑے، اسی سارے انہوں نے کہاں گے اوہ اس اللہ دے سامنے سر جھکاؤ، سارے نماز استسقاء شروع کر دو، کسی دی تو قبول فرمائے گا نا. سنا دے ماں حدیث پاک، پوری توجہ نہ سننی تے پورا تار ملا کے سننی. اپنے ایمان دیاں تاراں جڑیاں جڑیاں نا حضور دے نال تواڈیاں. سید عبدالعزیز دباغ فرماندے ایک مجلس لگی ہوئی سی تے ایک بندہ، آپ نے فرمایا کہ ہر بندے دا ایمان تاں سلامت ہے بھئی نکیاں نکیاں تاراں اودیاں اتھوں لے کے تے حضور تک جڑیاں. ایک بندہ کہنے لگا میریاں تو کوئی نہیں جڑیاں. آل بریز وچ آپ نے لکھیا، آپ نے فرمایا میں وہ تاراں پھر کٹ دیواں، انہوں نے کہا کٹ دیو. آپ فرماندے میں جدوں تاراں کٹیاں تے اسی ویلے مرتد ہو گیا. وہ تاراں جوڑ کے ذرا وہ حدیث سننی، وہ تاراں جڑیاں تے پہلے ہی ذرا انہاں وال توجہ کر کے جڑیاں تے تسی تے میں مسلمان ہاں یار. ہاں دعا کرو ساڑیاں نسلیں بھی میں جوڑی رکھن تو پھر قیامت والے دن ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور قافلہ ہوگا رواں انشاءاللہ. اے جڑے کہندے نا سیاسی نعرہ لاندے لبیک دا، انہیں کہا تو مذہبی لائی آ میں سیاسی لائی آندا. کیوں جی سبحان اللہ. ان کا تو مذہبی لائی آ میں سیاسی لاندا. اے قیامت نو پتہ لگے گا تیری زبان گنگ ہوندی لبیک لاندا یا میری گنگ ہوندی. ہاں یہ تو قیامت نو پتہ لگے گا نا. بغیر دیکھو نا میں اگر نعرہ بند نہ کراندا تو مزید جوش آ رہے سی. قریب سی کہ کوئی بندے بے ہوش ہو جاندے. میں نو کدوں دی پیاس لگی میں اتنے بہ کے جان بوجھ کے پانی نہیں پیتا. میں آ کے سارے پیاسے بیٹھے میں ہوں دو چار گلاس ایویں پی جاواں تے پھر کہن گے مولانا دا کیڑا کمال ہے 5 گلاس پی کے تقریر کرنا.
مزہ تو ہے کہ پیاس لگی ہوئے پسینہ آ جائے قوم نو جے میں پیاس لگی مولی خادم نہیں لگی ہوئے پھر کربلا دا ذکر کرے مزہ تو پھر ہے نا کیوں جی گلاں پیاسیاں کرنیاں تے ابو جناب دودھ سوڈا تے تو پتہ نہیں کی چاڑ کہنا سنو جی کربلا ان تو نہیں میں نے بڑی سخت پیاس لگی ہوئی سی پہلے بھی لیکن میں نے چہرے تو بھی نہیں محسوس ہوندا گل وچ ہو رہے ایک اے رات بھی پوری کٹ سکتا ہے ایسی کوئی بات نہیں مطلب گردے سک گئے تو پھر کی ہونا انہوں نے کہا چالو ہو جاؤ چالو ہو جاؤ ایک کیوں جی مومن دی اپنی ایک شان ہے اے دے یار گرگو میں کہنا جدو مسلمان لبیک والے آ جان گے ادھے ہسپتال بند ہو جان گے اے نہیں کہ ہسپتال اسی بند کر دینے اسی انہوں نے وظیفے ہو جائے پاسے لا دینا ہے انہوں نے نیڑے ہی کوئی نہیں بیماری آندی بیماری کہنا ہے میں انہوں نے نیڑے جاواں میں تو خود مر جانا ہے اے شوگرہ موگرہ گئیاں بلڈ پریشر اے تائیاں ہی ہیں جدو دین تو دوری ہے جلیا جدو رسول اللہ دے طریقے دے مطابق تو کھانا ہے تے سونا ہے راتی سون لگیا پاسے پرتے میں سبحان اللہ پاسا الٹا اینج بھی کریں سبحان اللہ اٹھ کے بیٹھ کے لا الہ الا اللہ تے اوتھے شیطان کیڑے پاس آنا ہے تے بلڈ پریشر کیڑے پاس آنا ہے تے بے برکتی کیڑے پاس آنی لا الہ الا اللہ محمد رسول اللہ آن جناب پھر سو گیا پھر اوہ اذان ہونے لگی اشہد ان لا الہ الا اللہ مومن دی تے ورزش اتنی ساری ایتھوں کیڑا شوگر آنی جناب تسی آپ کو شوگر بنائیاں مسیتی آنا کوئی نہیں وضو کرنا کوئی نہیں جیڑا بندہ بہت بھی موزیاں دا مرد بیمار ہے نا ڈاکٹر کہتے لا علاج ہے وہ اپنا وضو شروع کر دے جدوں وضو ٹوٹے نواں وضو کرے 8 دن بعد اودی بیماریاں رہ جان تے مینوں گل کرنا چاہیے سبحان اللہ سبحان اللہ کمال والی بات جدا معدہ خراب ہے وہ مسواک شروع کرے کسی دوائی دی لوڑ نہیں 8 دن بعد وہ جناب وٹے بھی نہ کھان لگ پوے تے میری گل کر انہوں اتنی بھوک لگنی جناب جدی نظر کمزور ہے ویکھ کے قرآن پڑھیا کرے ویکھ کے جدی نظر کمزور ہے ویکھ کے قرآن پڑھے 4-5 سپارے پڑھے گا کہے گا 1 نمبر ود گیا یار کمال ہو گئی اور ڈاکٹر کہے گا بادام کھاتے نہیں انہیں کہ بادام تے نہیں کھاتے الف لام میم ذالک الکتاب ویکھ کے پڑھیا جائے الرحمن علم القرآن ویکھ کے پڑھیا جائے اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت وہ کہنا کمال ہے یار 2 نمبر ود گئے انہیں کہا سورہ رحمان آج پوری ویکھ کے پڑھی اسلام تے اسلام ہے میں تو نہیں پڑھیا 22 لاکھ مربع میل حضرت عمر ایک ڈسپنسری بھی بنائی ہوئے جب مومن دی زندگی جہاد والی تے جڑا بندہ جہاد تے انہوں دیہڑی راتی تے اے فکر ہونا ہے بھائی تلوار کیویں تیار کرنی غوری میزائل کتھے سجانا ہے تے جناب مودی دے جرنل نو جواب کیویں دینا ہے بھائی پالش کرو بھائی ابابیل نو اج لا دے اوتے او چوٹی اوتے کی جی ٹرمپ نو دھمکی دینی تے او مسلماناں دی بیماریاں شوگراں تے گئیاں انہاں نو ہر ویلے ابابیل کیویں چلنا ہے ٹینک کیویں چلنا ہے کیوں جی یہ بیماریاں لگیاں ہی تامن اقبال کہتا ہے سبب اس کا کچھ اور ہی ہے جس کو تو خود سمجھتا ہے کہ زوال بندہ مومن کا بے زری سے نہیں ہاں جی کیوں جی اسلام تک کمال اسلام بیمار ہون ہی نہیں دینا ہاں جی بیمار نہیں ہونے دینا جدو ایڈ 12 منزل پڑی ہوئے تو بندہ کہتا گھر جڑا آٹا گدیا وہ سارا میں ہی کھا جاؤں اتنی بھوک لگتی بندے نو 12 پڑے ہوئے لگ پتے جانے کیوں جی کیوں شاہ جی گل نہیں ہاں انجے گل ہے بالکل کیوں جی این گل نہیں میں جنہاں بھوک نہیں لگتی پڑھن قرآن روزانہ بھوک بعد انہوں نے گھر والے کہنا بھائی تینوں کیڑا نسخہ دسا جناب تھوڑا کھا دیا کر بابا ساریاں بیماریاں اعلیٰ حضرت کہتے ہیں پھر کے گلی گلی تباہ ٹھوکرے سب کی کھائے کیوں عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے